ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں اج کلام پڑھ رہیا حضرت امام حسین علیہ السلام دی شان دے وچ۔ ایہہ فرمائش کیتی آ اک لڑکا جوالا نگر دا، محمد ریحان چشتی، عبدالغفار ٹیلی فون والے دا بیٹا، جوالا نگر مندر والی گلی فیصل آباد توں اوہدی فرمائش آئی آ۔ میں اوہدی فرمائش تے حضرت امام حسین علیہ السلام دا میں کلام پیش کر رہیا۔ ایہہ تھوڑا مصرعہ ہے۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ سماعت فرماؤ۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ ڈولے دین نوں کھاندیاں ویکھ کے تے پتر علی دا شیر جوان اٹھیا۔ کاسہ دین دا خالی سی خیر ولوں، کاسہ دین دا خالی سی خیر ولوں، خیر پان لئی سخی سلطان اٹھیا۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ افسر سارے شہیداں دا وچ کربل، افسر سارے شہیداں دا وچ کربل، اپنی فوج دی کرن کمان اٹھیا۔ کیتا ہویا سی نانے دے نال جیہڑا، وچ کربل دے وعدہ نبھان اٹھیا۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ حسین میرے چوں، میں حسین وچوں، پورا نبی دا کرن فرمان اٹھیا۔ دم توڑدا ویکھ کے دین تائیں، سید پان لئی ایس وچ جان اٹھیا۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ نال خون دے تپدی ریت اتے، نال خون دے تپدی ریت اتے، رقم عشق دا کرن عنوان اٹھیا۔ جدوں کربل وچ ظلم دی حد ہو گئی، جدوں کربل وچ ظلم دی حد ہو گئی، صبر جبر دے نال ٹکران اٹھیا۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ چلی تیغ جد علی دے لاڈلے دی، چلی تیغ جد علی دے لاڈلے دی، اوہدی گرج نال گونج میدان۔ چلی تیغ جد علی دے لاڈلے دی، اوہدی گرج نال گونج میدان اٹھیا۔ جدوں اصغر نوں پیاس نے تنگ کیتا، اوہنوں کوثر چوں جام پلان اٹھیا۔ جدوں اصغر نوں پیاس نے تنگ کیتا، اوہنوں کوثر چوں جام پلان اٹھیا۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ مرشد سارے، مرشد سارے قرآن دے قاریاں دا، مرشد سارے قرآن دے قاریاں دا، نیزے اتے قرآن سنان اٹھیا۔ بڑا صبر جمیل حسین دا اے، اپنی آل نوں کرن قربان اٹھیا۔ بڑا صبر جمیل حسین دا اے، اپنی آل نوں کرن قربان اٹھیا۔ ٹکڑے جدوں قرآن دے ہون لگے، نعرہ مار کے ناطق قرآن اٹھیا۔ اللہ حافظ۔